قال إنما أشكو بثي وحزني. Contact us to record religious program videos and subscribe to my YouTube channel. Thank you. قرآن نو اللہ وحدہ لا شریک نے اپنے پیغمبر آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے پاک تے اتارے ہیں۔ ایک قرآن بھی پاک ہے، میرے نبی پاک دی زبان بھی پاک ہے، میرے پیغمبر دا سینہ بھی پاک ہے، میرے پیغمبر دا پسینہ بھی پاک ہے۔ پاک چیز پاک جگہ تے ہی آندی، پاک چیز پاک جگہ تے ہی آندی۔ مسلمان کھانا پاک ہی کھاندا ہے، پلیت تا نہیں نہ کھاندا۔ کوشش تی ہوندی نا اسی کھانا پاک کھاویے۔ پاک کرن واسطے حلال دا رزق کھان واسطے زندگی اچھی گزارن واسطے اللہ وحدہ لا شریک نے ساڈے واسطے آمنہ دا لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی مبعوث فرمایا، اور سارے نبیاں تو اعلیٰ مقام والا بنا کے بھیجے، اور میرے پیغمبر دی شریعت بھی اعلیٰ، میرے پیغمبر دی شان بھی اعلیٰ، میرے نبی دا مقام بھی اعلیٰ، اور میرے پیغمبر دی امت بھی اعلیٰ۔ ساری امتاں نالوں اللہ وحدہ لا شریک نے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امت نو بھی اعلیٰ بنایا۔ اے تے ہن تیرا اپنا فیصلہ ہے نا۔ اگر دنیا دیاں ٹھوکراں دھکے کھاندا پھریں تے تیری اپنی مرضی ہے۔ حالانکہ اللہ وحدہ لا شریک نے سانو ایسا نقصہ عطا کیتا ہے نا جڑا پچھلیاں قوماں نو نہیں عطا کیتا۔ اللہ پاک نے سانو قرآن پاک سچی کتاب نازل فرمائی، اور اس قرآن نو اللہ وحدہ لا شریک نے شفا بنا چھڑے۔ چاہے کوئی پیر ہے، چاہے کوئی مولوی ہے، چاہے کوئی جادوگر ہے، کوئی بھی ہے تے پیسہ بٹورن دی خاطر اس قرآن نو استعمال کرتا ہے۔ ایک گل یاد رکھیو، کوئی بھی ہے پیسے بٹورن دی خاطر، اپنا پیٹ بھرن دی خاطر اس قرآن دی آڑ لیندا ہے۔ اگر مولوی ختم پڑھتا ہے تو قرآن پڑھتا ہے، اگر کوئی پیر دم کرتا ہے تو قرآن پڑھتا ہے، کوئی دھاگا بنائندا ہے تو قرآن تو بنائندا ہے، کوئی دوائی دستا ہے تو قرآن تو دستا ہے۔ اللہ وحدہ لا شریک نے ساڈے واسطے تے قرآن ایک شفا بنا کے بھیجا ہے، اور ساڈے واسطے رہنمائی بنا کے بھیجا ہے۔ ایک ساڈا رہنما آمنہ دا لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، دعا ساڈے واسطے قرآن آیا ہے۔ قرآن بھی عین ایمان ہے اور میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان ہے۔ ایک گل یاد رکھیو، اللہ وحدہ لا شریک نے فرمایا کہ میں اللہ، میری کتاب سچی، تے ایک گل یاد رکھیو جڑی کتاب میری ہے نا، الف لام میم ذالک الکتاب لا ریب فی، اے لا ریب کتاب ہے، تے انجی سمجھنا جے میں محمد دی زبان بھی لا ریب ہے، او دے وچ بھی کوئی شک نہیں۔ جویں اللہ وحدہ لا شریک اسماناں تے وحدہ لا شریک ہے نا، اے زمین دے اوتے میرے پیغمبر دا بھی شریک کوئی نہیں۔ میرے پیغمبر نے اللہ پاک نے کوئی شریک بنایا ہی کوئی نہیں، شریک حیات بنایا ہی کوئی نہیں، شریک بنایا ہی نہیں۔ آپ دے دمادان انہاں بھی ساری زندگی آپ دی تابعداری کی تھی، انہاں میرے پیغمبر دی تابعداری کی تھی ہے۔ جو میرے پیغمبر نے حکم دیتا ہے اس حکم تو اگے پیچھے نہیں ہوئے۔ یہ ہے ایمان دا جذبہ، ایمان تے آنا، ایمان نو مننا، میرے پیغمبر دی شریعت نو مننا، اس شریعت تے چلنا، یہ ہے ساڈا قرآن۔ اللہ پاک نے فرمایا قرآن پاک دے اندر کہ اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کہ تساں دا کام ہے انہاں تک دین نو پہنچاؤنا۔ اے پچھلے جمعے تے نا
یہ بیان ہویا اتنے ختم ہویا کیونکہ اسی سلسلے وار چلا رہے ہیں۔ اللہ پاک نے فرمایا ان الذین کفروا سواء علیہم انذرتہم ام لم تنذرہم لا یؤمنون۔ اللہ پاک فرماندے نے اے جڑے کافر نے انہاں بھاویں ڈراؤ تے بھاویں مڈو نہ ڈراؤ، انہاں برابر رہنا، انہاں اس تے نہیں آنا، انہاں قرآن نو نہیں مننا، انہاں تواڈے تے ایمان نہیں لے آنا۔ بے شک تسی انہاں نو جو مرضی کری جاؤ، اے جڑے کافر لوگ نے انہاں برابر رہنا ہے، نہ انہاں قرآن مننا ہے تے نہ انہاں تہاڈی گل مننی ہے۔ تے پھر اللہ جی پھر کی ہویا؟ اللہ پاک فرماندے نے ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم۔ اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے نا میں تواڈے سامنے قرآن دی آیت دی تشریح کر رہا، میں کوئی قصہ کہانی نہیں جو سنا رہا، اور جس میرے برا نو کسے دوست نو اور کسے مولوی نو کسے پیر نو اور جنوں چاہے قرآن پڑھ کے ویکھ لوے، اے پہلا سپارہ تے سورت بقرہ اس دی آیت میں تواڈے سامنے پڑھی ہے تے آیت نمبر بھی 7 ایڈا پد کوئی نہیں، اس نو پڑھ کے ویکھ لے۔ اللہ پاک فرماندے نے ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم۔ اللہ پاک فرماندے نے سونیا انہاں دیاں دلاں تے میں پکیاں موہراں لا چھڑیاں نے، انہاں دے کناں تے میں پکیاں موہراں لا چھڑیاں نے، انہاں دیاں اکھاں تے میں پکے پردے پا چھڑے نے، اے نہیں سن سکدے، اے نہیں ویکھ سکدے، ویکھدے رہن گے برل ہون گے انے، سنتے رہن گے تے عمل نہیں کرن گے۔ یہ وچ نا اللہ پاک نے فرمایا کہ میں 3-4 بندے جڑے نے نا انہاں دے تے پکی مہر لائی ہے نا، تو انہاں دا نام لے کے بیان بھی کیتا ہے۔ پہلا بندہ کیڑا ابو جہل آپ دا چاچا، سکا چاچا سی نا، ابو جہل آپ دا چاچا، وہ دا بھی ذکر اللہ پاک نے فرمایا اے جڑے کافر نے انہاں دے کناں تے انہاں دیاں اکھاں تے میں پردے پا چھڈے نے، دلاں تے میں پکیاں موہراں لا چھڑیاں نے۔ تے دوسرا بندہ دسیا ابو لہب، تے نال او دے سنگی نے۔ ابو لہب کون ہے؟ جنہیں صفا تے مروہ تے کیا سی میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو، اے میرے محمد تبن لگا یا محمد تیرا ہاتھ ٹوٹ جاوے تو سانو دعوت کلمے دی کیوں دیتی ہے؟ اسی یہ سارے جڑے ساڈے پیر تے فقیر تے پوجا کرن والے جنہاں دی اسی پوجا کردے ہاں 360 نے، انہاں نو اسی چھڑ دیویے تے تیرے ایک اکلے رب نو من لئیے۔ تے میرے رب نے کی فرمایا غلام او تیرا کچھ بھی نہ رہے، تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، تو تباہ تے برباد ہو جاویں، تو میرے محمد نو انجا آکھیا کیوں ہے؟ کیٹی گل اللہ پاک نے کیتی یار اپنے پیارے محبوب واسطے، پر ایک اور تھن گل سمجھاندا جاواں، او ذاتاں دو نے گل ایک ہوئے۔ اے گل میں تن جڑی ہن کرن لگا نا، ذاتاں دو نے گل ایک، ذاتاں کیویں دو نے؟ اللہ دی ذات ایک لائے، وہ وحدہ لا شریک ہے۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات کی ہے قریش خاندان ہے، قریش خاندان ہے، قریش خاندان دے قبیلے دے رہن والے۔ تے میرے رب دی ذات کی ہے؟ میرے رب دی ذات قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ میرے رب دی ذات وحدہ لا شریک
शरीक है, ना उसकी बीवी है, ना ही उसके बच्चे ने, ते ना ही उसकी कोई कबीला है, ना वो किसी दे विचों जम्मिया है ते ना ओदे विचों कोई जम्मिया होया है। ये उसकी जात ते सफात ते मेरे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात सुन ले। मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे वालिद दा नाम अब्दुल्ला है, दादे दा नाम मतलब ते माई दा नाम आमना रजी अल्लाह ताला ना है, ते खानदान दा नाम कुरैश है, ते खानदान तो दो अलग अलग है ना, ऐ ते गल सारे मनदे ने। बरल गल मेरे रब ने फरमाया साड़ियां जातां लैदा ने, मेरे पैगंबर दी जात हो रे ते मैं रब्बुल आलमीन दी जात हो रे। बरल गल साडी है के वसलाम, गल साडी है के जात साडी हो रे ते मुहम्मद ते मेरी बात है के जेड़ी मेरे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गल जमीन ते करनी है, ओ ये गल मैं रब्बुल आलमीन दी है। और कुरान दी दलील दे नाल अल्लाह पाक फरमांदे ने आतिउल्लाह व आतिउर रसूल। ऐ दुनिया ते रहने वाले लोगों, ऐ मुसलमानों, ऐ मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उम्मतियों, गल कान खोल के सुन लो। मेरे मुहम्मद दी ते मैं रब दी बात एक है, तुसा मैं रब्बुल आलमीन दा हुक्म मनना है ते मेरे पैगंबर दी ताबियादारी करनी है। आतिउल्लाह व आतिउर रसूल, मैं रब दी बात ते मेरे पैगंबर दी इक्को बात है। जे तुसा मेरी गल नूं मान लिया ते मेरे पैगंबर दी बात नूं ना मनिया ते मैं तुहानू दोज़ख दा बालण बनावांगा। तुसा मेरा हुक्म नहीं मनिया, नहीं ना मनिया। हुण रब की कह रहा, मेरे पैगंबर ने फरमाया ऐ दुनिया दे लोगो 5 वक्त की नमाज पढ़ लिया करो, ऐ दुनिया दे लोगो रोजे तरी रख लिया करो। असा क्या ना सुनिया ये साडे कोलों काम नहीं होंदा, बारा सदके या रसूल अल्लाह, असी तेरे उम्मती, असी तेनू बड़े चाण वाले, असी तेनू बड़े मनन वाले। ते कुरान कह रहे है जेड़ा नमाज नहीं पढ़दा ओ मुशरिक है, ओ पलीत है। ते साडे पैगंबर आमना दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम किस वास्ते आए? सानू पाक करन वास्ते आए ने। और कलमा पढ़ने ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह, और तू जितना भी पलीत होवे, जितना भी तू मुशरिक होया होवे, जो कुछ भी होवे, तू चाहे गैर मुस्लिम होए, भावें ईसाई होए, भावें यहूदी होए, जदों पढ़ लेना ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह, तेरे ते जन्नत वाजिब हो जाती ते तू पाक हो जाना है। और कितनी अजमत मेरे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी, ते उस ते 3 सिपारे कुरान उतरे। उस कुरान दे विचों मैं गल सुना रहा तुहानू, मैं तुहाडे सामने पेश कर रहा हूँ। अल्लाह पाक फरमांदे ने ऐ मेरे सोहणिया, इन्हां नू जो मर्जी है तां पढ़ पढ़ के सुनाई जा, जो मर्जी इन्हां दे नाल करी जा, जो मर्जी इन्हां नू खिलाई जा पिलाई जा। ये जेड़े काफिर लोग ने, इन्हां दे कन्नां ते मैं पर्दे पा छड्डे ने, ते अखां ते भी पर्दे पा छड्डे ने, दिल ते मैं पक्कियां मोहरां ला छड़ियां ने। ए नहीं हो सीधे राह ते हो सकते जदों तक मैं रब ना इन्हां हदायत देवां। गल पक्की पीढ़ी है, जदों भी रब हदायत दिंदा है ना, उस तो इलावा कोई भी हदायत नहीं दे सकता। अगे अल्लाह पाक फरमांदे ने वमिनन्नास मन यक़ूलु आमन्ना बिल्लाहि व बिल यौमिल आखिर व मा हुम बिमुमिनीन। ओ बाज़ लोग इहो जे ने जेड़े क़यामत दे दिन ते ईमान रखदे ने, बाज़ लोग ऐसे भी हैं जेड़े क़यामत के दिन ते ईमान रखते ने, पर अल्लाह पाक फरमाते ने वा बिल आखिरात वमा हुम बिमुमिनीन, हकीकत के अंदर वो ईमान वाले नहीं हैं। हाय हाय
اللہ دا قرآن کہہ رہا ہے بقیامت دے دن تے وہ ایمان رکھ دے نے بقیامت دا دن ہونا، پر اللہ دا قرآن کہہ رہا حقیقت دے وچ وہ ایمان والے نہیں ہیں۔ ایتھے اللہ پاک فرماندے نے کلا بل رانا علی قلوبہم ما کانوا یکسبون۔ وہ کیوں نہیں اللہ سنیا، وہ مومن تے کیوں نہیں، ایمان والے کیوں نہیں ہیں؟ اللہ پاک فرماندے نادیاں کرتوتاں دی وجہ دے نال، نادیاں بھڑیاں کماں دی وجہ دے نال اے جڑے کرتوت کردے رہے نے، قرآن بھی پڑھتے رہے نے، اس سے عمل نہیں کرتے، میرے پیغمبر دی بات نو سندے بھی رہے نے، اس سے عمل نہیں کرتے، جڑا میرے پیغمبر نے جو بیان فرمایا ہے اس سے عمل نہیں کرتے۔ اس وجہ تو اللہ پاک فرمانے در حقیقت دے اندر اے ایمان والے لوگ نہیں ہیں۔ کلا بل رانا علی قلوبہم ما کانوا یکسبون۔ در اصل وجہ کی انہاں دے دل دی اتے اللہ پاک فرماندے نے زنگ چڑھ گیا ہے، زنگ چڑھ گیا ہے۔ زنگ کیویں چڑھدا ہے؟ ایک گناہ نکا جہا کیتا تے نکا جہا نقطہ لگ جاندا ہے، نکا جہا بریک جہا نقطہ ہے، گناہ کریے نا تے نکا جہا نقطہ لگ جاندا ہے۔ ایدی مثال تانوں دساں، اگر پن لاؤ نا تسی سیاہی والا پن، پن سیاہی والا جہدے وچ سیاہی ہوندی ہے، انج کاغذ دے تے تھوڑا جہا تسی انہوں نقطہ لانا ہے، مڑا جہا تے تھوڑا جہا نال پانی سٹنا ہے تو سارے کاغذ تے پھیل کے سیاہی بن جائے گی۔ ایہی مثال جے اگر تساں ایک گناہ کیتا ہے وہ تا ایک نقطہ لگ جائے گا جے اگر اس گناہ تو بعد اگر تسی گناہ دیاں معافیاں منگ لیاں، رب کو اگے توبہ کر لئی، تسی نبی علیہ السلام تے حکم تے چل کے رب کو ڈردیاں ہویاں اگر تسی توبہ رب کے کر لئی تے پھر وہ نقطہ مٹ جائے گا، دل تہاڈا صاف ہو جائے گا۔ جے اگر گناہ تے گناہ کرتے رہے تے سارا دل بھی کالا ہو جائے گا، پھر پھنس جاؤ گے۔ یہی تو گل اللہ پاک نے فرمائی کلا بل رانا علی قلوبہم ما کانوا یکسبون۔ انہاں نے کرتوتاں دی وجہ نال، انہاں دیاں کرتوتاں دی وجہ دے نال، انہاں دیاں گناہاں دی وجہ دے نال، انہاں دیاں فریب کاریاں دی وجہ دے نال اے گنہگار ہون گے قیامت دے دن۔ اے نہیں رکھ دے تے مومن نہیں، اتو مومن نے وچوں مومن نہیں۔ اے جڑی آیت میں پڑھی ہے نا، ادا مقصد میں بیان کر رہا ہوں۔ وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ۔ مومن لوگ جڑے نے آخرت ایمان رکھ دے نے، رب دے فرشتے تے ایمان رکھ دے نے، نبی علیہ الصلوۃ والسلام دے فوت ہون تے ایمان رکھ دے نے، میں نبی علیہ الصلوۃ والسلام دی آمد تے ایمان رکھ دے نے، تے اس طرح سپارے قرآن تے بھی ایمان رکھ دے نے۔ تے جے ہن میں تواڈے سامنے آیت قرآن دی پڑھ کے سناواں تے تو نہ مننے تے پھر اے جڑی آیت میں پڑھی ہے تیرے تے لاگو ہے نا لاگو؟ تو نبی علیہ الصلوۃ والسلام دا حکم نہیں منیا، فرمان نہیں منتا، رب دا حکم نہیں منتا، تے پھر یہی تو گل اللہ پاک نے کیتی ہے۔ حقیقت وچ ایمان والے نہیں، وہ کہڑے ایمان والے نہیں جنہاں رب دی بات نو نہیں منیا، محمد صلی اللہ علیہ وسلم دی بات نو نہیں منیا، میرے پیغمبر دی شریعت دے اندر داخل نہیں ہوئے، پوری شریعت میرے پیغمبر دی آپ نے اتنے لاگو نہیں کیتی، تے پھر اس یہ آیت انہاں تے لاگو ہو جائے گی۔ میرے آیت گل سچی کر رہی ہے، اصل دے وچ ایمان والے نہیں ہیں، این مومن ایمان رکھتے بھی ہیں، اصل دے وچ ایمان والے نہیں ہیں۔ اللہ دا قرآن کہہ رہا ہے، میں کوئی بات نہیں کر رہا، اللہ پاک فرماتے ہیں اگلی آیت دے اندر یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسهم وما یشعرون۔ اللہ پاک فرماتے ہیں اصل دے وچ جڑے اے لوگ نے مینوں دھوکا دینا چاہتے ہیں،
جڑی میں ہن پڑھی نا یہ مقصد اللہ پاک فرما رہے ہیں کہ اصل دے وچ نا یہ جڑے کافر لوگ نے نا تے مشرک تے منافق لوگ نے یہ اصل دے وچ مینوں دھوکا دینا چاہندے نے، لیکن اللہ پاک فرماندے نے وما یخدعون الا انفسهم وما یشعرون، اصل وچ میں نے نہ کیڑا دھوکا دینا ہے، اے آپ اپنے آپ نو دھوکا دے رہے نے، اے آپ گمراہی دے اندر جا رہے نے، اے اپنا ہی نقصان کر رہے نے۔ ہن رب نے جے کیا نماز پڑھیا کر، جمعہ پڑھیا کر، ٹائم نہ لا کے پڑھیا کر، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اذان ہون تو پہلے مسجد تے آیا کر، جے تو آخری لفظاں دے وچ آویں خطبہ مکن والا ہووے تے تو اپنا ہی نقصان کیتا ہے، کسے دا کوئی نقصان نہیں، نہ رب دا نقصان ہے نہ آمنہ دے لال دا نقصان ہے۔ میرے پیغمبر نے تواڈے تک قرآن پہنچایا تے دسیا تے اللہ پاک نے حکم دیتا، او مننے یا نہ مننے رب نو تو فرق پیندا کوئی نہیں، کی پینا پا فرق رب نو؟ اللہ پاک فرماندے نے اے انسان گل سن لے، اگر تم میں رب بھی نہ مننے میرے پیغمبر نو بھی نہ مننے تیرے رزق میں پھر بھی تینا تا کرنا، مینوں فرق کوئی نہیں پونا، میں تینوں مٹا کے پچھوں نواں لے آونا۔ رب نو کیڑا فرق پیندا ہے؟ تو نہیں مندا تے نہ من، تیری مرضی دی گل ہے۔ آئی کو تھوڑی طبیعت خراب ہے، بہرحال اللہ دے حکم دے نال انشاءاللہ خطبہ دیاں گے انشاءاللہ، تھوڑی طبیعت تو سیٹ نہیں ہے، بہرحال اے میرے سونے رب دی عطا ہے انشاءاللہ، اے سٹیٹ محمدی ہے، اے ممبر رسول ہے، اس تے بندہ بیمار بھی کھڑا ہوئے تو اللہ پاک شفا عطا کر دیندہ ہے۔ اے جدو رب دا قرآن پڑھیے نا ادو اللہ پاک شفاواں عطا کر دیندہ ہے، گل پکی ہے، اللہ پاک نے اس قرآن کو شفا بنایا ہے۔ اسی تے مولویاں نے اس نو کاروبار بنا لیا ہے، اسی شفا نہیں سمجھیا، اسی تے نو کاروبار بنایا ہے۔ ساڈا مرنا ہو جائے پھر کاروبار، شادی ہو جائے تے پھر کاروبار، جے کو پیر بن بیٹھا تے پھر کاروبار، جے کو مولوی بن گیا تے پھر بھی کاروبار۔ اس قرآن نو ویچ ویچ کے کھائی جانے ہاں۔ اللہ پاک نے فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے جڑا میرا قرآن ہے اینو تھوڑی قیمت دے اندر نہ بیچ دینا، تے مولوی 1000 روپیہ لے کے 3 سپارہ ہی پڑھ چھڑدا ہے، 1000 روپیہ لے کے مولوی قرآن پڑھ سکتا ہے۔ پر اتنے مثال نہیں جی وہ جے کون والے وہ جے ڈھون والے وہ جی وہ جے سنن والے وہ جا سناؤ والا ہے نا، گل پکی۔ اور جی وہ جے مولوی ہوئے وہ جے یہ مقتدی بھی ہوتے نا، جے مولوی پڑھ کے 1000 لے بیندا ہے تے سنن والے بھی تو ہو جے نا، وہ بھی ساری رات پاسے مارتے حکا ہی چھکتے رہتے، انہیں سنیا انہیں بھی کدی نہیں۔ تے مولوی بھی خدا دی قسم سارا قرآن کدی نے جے پڑھیا، 4 نعتاں پڑھیاں، 4 سورتاں پڑھیاں، سویرے پیسے لے ویلاں لئیاں تے گھر ٹر گیا۔ نہ میرے دوستا، اللہ پاک نے فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے قرآن نو تھوڑی قیمت دے اندر نہ بیچ دینا، اینو شر و شاری نہ بنا دینا۔ گل ہوئی ہے نا، پکی گل جے۔ اللہ پاک نے قرآن پاک نے ذکر فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے قرآن نو قیمت گھٹ چ نہ بیچ دینا، اینو روزی دا ذریعہ نہ بنا لینا۔ اللہ پاک فرماندے نے واللہ خیر الرازقین، رزق دین والا میں رب العالمین آپ ہاں، تو روزی دا فکر نہیں کرنا۔ ہن مولوی پڑھدا، بچے پڑھدے نے، ہن مولوی بندا کیا دسو، مولوی بھکھے مر جاندے نے، خدا دی قسم ایک مولوی 4 مولوی بنتے نے، اتنا انہاں نو رزق اللہ عطا کر رہے، ایک مولوی دے 4 مولوی بنتے نے، چیریا ایڈے ایڈے موٹے مولوی نے، اور کرسی تے نہیں ہوندے، ممبراں تے نہیں بیٹھ سکتے، ایڈا ایڈا مولوی موٹا ہے۔ اور خدا دی قسم ہے جڑا قرآن پڑھن والا میرے پیغمبر دی اطاعت کرن والا کدی بھوکا نے جے مردا، اے گل پکی بیٹی ہے، اینو کاروبار نہ بنا۔ اے رب دا قرآن لوکاں نو پڑھ پڑھ کے سنا، ہو سکتا ہے لوگ ہدایت تے آ جاویں۔ اللہ پاک فرماندے نے اگلی ایت دے اندر فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا ولہم عذاب علیم بما کانوا یکذبون۔ اللہ پاک فرماندے نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ
वसल्लम आमना दे लाल इन्हां दे दिल मैं बीमार कर छड्डे ने, इन्हां दे दिलों दे विच मरज बन गई है, ये बीमार हो चुके ने। होए किहड़ी वजह नाल है? अल्लाह पाक तो पुछदे ने मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह सोनिया ये बीमार क्यों होए ने? ये बीमार इस वास्ते होए ने ये झूठ बोलते सन। हाय झूठ बोलते सन। असा समझो झूठ एडी गल कोई। बैठा घर दरवाजा खड़किया है, बच्चे नू कहना जानता अबू जी घर ही कोई नहीं, अबू जी लालियां गए हो, अबू जी सरगोधे गए हो, दसी घर ही कोई नहीं। ते बैठा करे फोन आया किथे हो जी? बैठा भी घर है ते भावें ओदी दूई गली च बैठा हो, ओ यार मैं तो अज लाहौर गया होया, मैं सरगोधे गया, मेरा यार अज मैं घर कोई नहीं सु। ये कूड़ कोई नहीं। और कूड़ की हो जा होता है? चिट्टे रंग का या काले रंग का? ये झूठ है ना। किसी को थुड़काउणा, किसी को सच्ची गल ना दसना, इनू झूठ आख्या गया ना। अल्लाह पाक फरमाते ने इन्हां दे दिल मैं बीमार कर छड्डे ने। सोनिया ये कूड़ मरदे सन, ये हेरा फेरी करते सन, इन्हां दी झूठ की वजह दे नाल मैं इन्हां नू बीमार कर छड्डिया, इन्हां दे मैं दिल बीमार कर छड्डे ने। ते मैं इन्हां ते दर्दनाक अज़ाब भी घल दिता है। अल्लाह पाक फरमांदे ने वालाहुम अज़ाबुन अलीमुम बिमा कानू यकज़िबून। अल्लाह पाक फरमांदे ने मैं इन्हां ते उत्ते बड़ा वड्डा अलीम आदन वड्डे नूं, बड़ी साफ नजर आती गल, यह सब तो वड्डी गल है। अल्लाह पाक फरमाते ने मैं इन्हां ते बड़ा वड्डा अज़ाब भेज छड्डिया, इन्हां नूं दर्दनाक अज़ाब दे अंदर मैं फसा छड्डिया, इन्हां दे दिल मैं बीमार कर छड्डे ने। वो किहड़े लोग ने जिन्हां मेरे पैगंबर की बात नूं तस्लीम नहीं कीता, जिन्हां झूठ बोलिया है, जिन्हां धोखा दिता है, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मुनाफिकत की। वो तो जिहड़े लोग सन ना मुनाफिक सन, पहले कलमा भी पढ़ना, नमाज भी पीछे पढ़नी, नबी अलैहिस्सलातु वस्सलाम दे पीछे नमाज भी पढ़नी, कलमा भी पढ़ना है। ते जदों अपने में जाना उदों की होना है? असीं तो उन्हां दे नाल मजाक करदे सां, असीं उन्हां दे नाल मजाक करदे सां, असीं तुहाडे नाल ही हां। उन्हां वास्ते अल्लाह पाक फरमाया इन्हां दे दिल जिहड़े ना वो मैं बीमार कर छड्डे ने। अगली आयत दे अंदर अल्लाह पाक ने तवज्जो मेरे वाल रखनी है। मैं तो अज कुरान सुना रहा वां, कोई बारों गल नहीं जे मैं तुहानू कोई किस्सा कहानी नहीं सुनांदा पिया, मैं इस आयत दा तर्जमा करके तुहानू सुना रहा वां। हो सकदा है अल्लाह पाक साडे दिलां नू मुनव्वर कर देवे, साडे दिल साफ कर देवे, सानू अल्लाह पाक हदायत नसीब कर देवे। और कुरान पढ़िए तो हदायत आउंदी है, कुरान पढ़िए तो ईमान आउंदा है, कुरान पढ़िए तो रब की शान का पता लगता है, कुरान पढ़िए तो पैगंबर की शान का पता लगता है, कुरान पढ़िए तो रब्बुल आलमीन का पता लगता है। पर रब कौन है, नबी कौन है, उलिया अल्लाह कौन है, ते आम बंदा कौन है। और मेरे भाइयों एक गल याद रखना, अपने घरों के अंदर दीन नाफिज कर लो, कोई और चारा नहीं रह गया। जिहड़ा हुण दुनिया जा रही ना, अपने घर नूं दुरुस्त कर लो, अगर हो सके तो अपने घर नूं दुरुस्त करो, घर के अंदर हया पैदा करो, घर के अंदर नमाज पैदा करो, नमाज पढ़न वाले बच्चे होन, औरतां होन, कुरान घर च पढ़िया जाए। इस तो इलावा साडे कोल हुण कोई चारा नहीं है। ये मौलवियों के बस चढ़िया है, दीन ते बाहर हालात कोई नहीं रह गई, सारी रस्मो रवाज दीन के अंदर फिट कर दी मौलवियों ने। दस यार समझ नहीं आती, रस्मो रिवाज कुरान का हिस्सा नहीं, नबी की जबान का हिस्सा नहीं, मेरे पैगंबर ने काम किया नहीं, तो फिर तू दीन समझ के करी जाना। यार दिल में दुख तो होता है ना, कोई बंदा फजूल पैसा खर्च करता है, सानू किहड़ी तकलीफ है। बहरहाल ईमान वाला बंदा जिसके अंदर ईमान होए उसनू तकलीफ होती, जिसके अंदर ईमान नहीं है उसनू तकलीफ नहीं होती। वो आखदा यार करन दे सू, अपने पैसे ला रहा, तेनू किहड़ी तकलीफ है। ना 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 मेरे भाइयों, जिहड़ा ईमान वाला बंदा उन्हें तकलीफ होती है, जिस ईमान होए मेरे पैगंबर दे शरीयत चलता होए।
ایک بندہ برائی کر رہا مثال کے طور پہ تسی انہوں منع نہیں کرتے برائی کرتا پیا بندہ تسی انہوں نہیں منع کر رہے تو ٹھیک ہے جی کرن دو وہ تو اپنا فعل ہے نا تو کلمہ محمد رسول اللہ دا پڑھے ہے تو انہوں منع کر نہیں کرتا تو وہ دے نال شامل ہے تو دے نال ملبس ہے اتنا ہی گناہ انہوں لبے گا اتنا ہی گناہ تین لبے گا جڑا ویکھنا اگر تو انہوں منع نہیں کرتا گل پکی جے اگر ایک گناہ بندہ کر رہے ہے برائی کر رہے ہے تو نہیں انہوں روکتا اتنا ہی ملبس تو بھی شامل اے انہوں ساڑھے کل ہم دے نشہی بندے ہم دے نے نشہ کرن والے اسی کیا نہیں یار نمانا مجبور ہے غریب ہے آتے ہیں انہوں 10 روپیے دے دے 20 روپیے دے دے اسی انہوں دے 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 اب تسی انہوں نشہ کروان دے وچ نال ملبس ہو وہ ٹیکے دے 10 روپے 20 روپیے لائے گے پھر وہ ٹیکہ خریدتا ہے یا افیم لیندہ ہے چرس لیندہ ہے وہ کوئی بھی نشہ خریدتا ہے وہ اگر استعمال کرتا ہے تو دے نال تو ملبس ہے دے نال تو حصے دار ہے بھائی بال ہے اور مرتا ہے کہ مر جائے تو کیوں دے نہ اس کو نہ دے تو دے نال بھائی بالی کیتی ہوئی تو نشہ کروا رہے ہیں کڑو پیسے دے اس واسطے میرے بھائیو اللہ پاک نے فرمایا کہ میں نے دردناک عذاب بھیج دیتا ہے بہرحال تسا کام کی کرنا ہے اللہ پاک فرماندے نے کون لوگ نے وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ ایہو جے لوگ نے آکھدے نے اے دنیا تے رہ کے اے زمین دے تے رہ کے فساد کرن والے لوگ نے گل کی کرتے ہیں نانا میں فساد نہیں کر میں جنہاں دی اصلاح پیا کرنا وا میں جنہاں اچھے طریقے تے لا رہا وا میں جنہاں چنگے پاسے لا رہا جڑی ایت میں ہن پڑھی اس دا مقصد ہے وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا اللہ پاک فرماندے نے میری زمین تے فساد نہ کر کتے بدماشی نہ کر اس میری زمین تے آکڑ کے نہ چل تے او کی آکھدا ہے قالوا انما نحن مصلحون میں برائی نہیں پھیر کر رہا میں جنہاں دی اصلاح کر رہا ہوں میں نہ چنگے کام تے لا رہا ڈول بگا کے شادیاں کر رہے چنگے کام تے لا رہے ساتا کل چاڑیاں کر رہے چنگے کام تے لا رہے لوکاں دوتے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی روزہ مبارک لے کے پھر رہے ہیں اچھا کام کر رہے ہیں چنگا کام کر رہے ہیں اور میرے دوستہ گال یاد رکھی جمعہ میرا قرآن اے قرآن اللہ دا قرآن پاکے اینج میرے پیغمبر دا روزہ بھی پاکے اے نبا پاک تسلیم کر دیو جمعہ قرآن پاکے اینج میرے پیغمبر دا روزہ بھی پاکے کیوں اللہ پاک نے فرمایا اور میرے نبی نے فرمایا میری آشا اے تیرے روزے تو لے گیا میرے ممبر تک میں جنت کا ٹکڑا بنا دیتا ہے اور روزہ اس جنت دے اندر ہے تو اس روزے نو لے کے گندیاں نالیاں تے پھرنا ہے مسلمانہ کرتا ہے ایٹھو جا بھی پاک نہیں اور تو وضو بھی نہیں کیتا ہویا تیرے کپڑے بھی پاک نہیں تو ساری دڑی رکشیاں تے چڑھا کے تو ریڑیاں تے لاد کے میرے پیغمبر دا روزہ پھیرا رہے ہیں تو گڑیاں دے اندر تو تماشا بنا رہے ہیں نا میرے بھائیو اللہ پاک نے فرمایا میرے پیغمبر دے جڑا توہین کرن والا انہوں میں جہنم دے اندر سٹاں گا جہنم دے اندر جنت تے نہیں آکھیا تے جڑا میرے پیغمبر دی شریعت تے چلن والا ہے انہوں میں جنت دے اندر دسو ایمانداری دے نال ایک دفعہ نا ٹائم ہی ہویا کلا ایک دفعہ نا مقام حدیبیہ دیتے تو نا گل سنا دے مقام حدیبیہ تے نا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ تو 14,000 لشکر نال ہے غالباً 1400 یا 14,000 صحابہ نال نے مقام تو اس تے پہنچے نے نا حدیبیہ تے آکھیا جاؤ مکے والے ہو سکتا سانو عمرہ نہ کرن دے عمرہ نہ کرن دے پتہ کر لئیے آکھیا حضرت عمر رضی اللہ تعالیٰ کہ جا عمر جا کے نہ پتہ لایا مکیوں مکے والے عمرہ کرن دے یا نہیں کرن دے
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم مہینہ گلوں میری طبیعت بڑی سخت ہے، مکے والے دے میری لڑائی ہو جانی، تسی عثمان نو بھیج دیو۔ عثمان نرم دل نے کو گھر بھی لے تے چپ کر جاندے نے، صبر والے نے۔ عثمان جڑے سن بہت ہی حیادار سن، بہت انتہا میں حیا، حالانکہ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اتنا حیا وہ بھی کرتے سن، اگر کپڑا اوراں پراں ہویا نا نبی علیہ الصلوۃ والسلام اگر پیر دھوئے تو جب عثمان رضی اللہ تعالیٰ عنہ آندے سن نا وہ اپنی پیڑیاں کج لیندے سن، اتنا حیا میرے پیغمبر جناب محمد رسول اللہ بھی کرتے سن۔ عثمان نو بھیجیا، مکے والے کہن لگے کہ اے عثمان زمزم پی، طواف کر، سائیاں کر، برر تیرے پیغمبر نو اساں حج نہیں عمرہ نہیں کرن دے، اساں زمزم نہیں پین دینا۔ آکھیا پھر ممی نہیں پینا، میں سائی بھی نہیں کرنی، میں طواف بھی نہیں کرنا۔ تے صحابہ کرام کی کہنے لگے عثمان تے ہن زمزم پیندا پیا ہوئے گا رج رج کے، ہن سائیاں کر رہے گا، ہن طواف کر رہے گا، تے نہ میرے بھائی عثمان رضی اللہ تعالیٰ نے فرمایا نہ میں پانی پینا ہے، نہ میں طواف کرنا ہے، نہ میں سائی کرنی، جتنے تک آمنہ دے لال نے نہیں کرنی میں بھی نہیں کرنی، نہیں کیتی۔ تو انہیں افواہ پھیلائی کہ عثمان نو قتل کر دیتا گیا، قتل کر دیتا گیا ہے۔ بہرحال قتل نہیں سی ہویا، قتل کر دیتا، افواہ پھیلائی، نال ہی صلح واسطے پیغام بھیجا کہ تسی سڑنا صلح بھیج لو۔ مقام حدیبیہ تے اتنے درخت تھلے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تھلے ہاتھ رکھیا، اتنے 1400 صحابہ نے رکھیا، تے رب کہندا اتنے میرا تے مینوں گل بڑی پسند آئی ہے، اج جویں تیرے یاراں نے اج بیعت کیتی نا تیری، اج مینوں تے بڑی چاس آئی ہے۔ بڑا مسکرایا اللہ وحدہ لا شریک کہ اج نا تیرے یاراں نے ہاتھ رکھیا ہے کہ مراں گے تو عثمان دے پیچھے سارے مراں گے، جیواں گے تو سارے مراں گے۔ جدو صلح ہون لگی نا، صلح نامہ لکھیا گیا، صلح نامہ لکھیا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے صلح نامہ لکھیا، تھلے لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، دستخط کیتے آپ نے۔ تے مکے والا کیا اساں اے تسلیم نہیں کرنے، اسے گل دا تے اگے رولا ہے کہ محمد الرسول اللہ سے تسلیم نہیں کرتے، تسی لکھو محمد بن عبداللہ تے پھر تسلیم کر لواں گے، محمد الرسول اللہ سے تسلیم نہیں کرنا۔ فرمایا علی اے مٹا دے تے محمد بن عبداللہ لکھ دے۔ علی رضی اللہ تعالیٰ عنہ قربان جاواں تے میں صدقے جاواں۔ انہاں گیا آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اے کام میرے کولو نہیں ہوندا، میں کام نہیں کر سکتا، تہاڈا نام مٹا کے تے پھر میں تہاڈا نام لکھ دیواں، اے تساں آپ ہی لکھنا، میں نہیں لکھ سکتا، میری جرأت نہیں تے میری پاور نہیں۔ او اس سجدے مولوی دا کام ہے، اتے لا الہ الا اللہ محمد الرسول اللہ کے ایک دوتے لے کے ایڈا چھرا لے کے کٹ کے کھا جانا۔ اور مولوی تیرے ڈیڈ پیڑ نہیں ہوئی اور تینوں بیماری نہیں پئی تو محمد الرسول اللہ نام ہی کٹ کے کھا گیا نہیں سکھاتا۔ اب ویک نیٹ فروڑ کے ویک اتنے میرے پیغمبر دا نام لکھی تو کٹ کے کھائی جاتے۔ یہ کیڑی عقیدت ہے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ لکھی ہوا نام مٹان نہیں تے تو کیک تے لکھ کے تے کھا جا میں استغفر اللہ تے مرن دا مقام ہے کہ نہیں؟ انہاں واسطے اللہ پاک نے فرمایا فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ۔ اینا لوگوں واسطے اللہ پاک نے میں دل بیمار کر چھڑے نے، میں انہاں تے مرض لا چھڑی ہے۔ ایک ہی آکھ دینے میں ایسی ایک ہی آندے نے اسی تا فساد نہیں پھیلاندے، اسی تے اصلاح کرن والے ہاں۔ وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ۔ اسی تا اصلاح انہاں دی
نہیں پہ کرنے اسی کو فساد پہ پلانے اے اصلاح کر رہے ہیں کیک بنا کے محمد رسول اللہ لکھ کے تے پھر انہوں کٹ کے کھائے جائے اصلاح کر رہے ہیں ساڑی سانو دین تے چلا رہے ہیں نا میرے دوستا اللہ پاک نے فرمایا اصلاح نہیں پہ کر دے اے تو انہوں گمراہی والے پاسے لے کے جا رہے ہیں اللہ دا قرآن کہہ رہے ہیں اسی کولو نہیں کہندے آخری گل اللہ پاک فرماندے نے الا انہم هم المفسدون ولکن لا یشعرون اللہ پاک فرماندے نے اے جڑے لوگ نے اے اصل دے وچ حقیقت دے اندر شعور ہی نہیں رکھدے تے سمجھ ہی نہیں رکھدے اللہ کہہ رہا ہے کہ شعور تے سمجھ ہی نہیں رکھدے انہاں دا گناہ کوئی نہیں، انہاں دے شعور ہی کوئی نہیں۔ اگر شعور ہوئے اگر عقل ہوئے تے خدا دی قسم ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت اے کام نہ کرے جڑا میرے پیغمبر نے نہیں کیتا۔ دل سڑتا ہے خدا دی قسم میں سڑتا ہے، مجبوری ہے کر کچھ نہ سکتے۔ دین نو بھی پاور ضرورت چاہیے، دین نو اسلحہ بھی چاہیے، دین نو پیسہ بھی چاہیے، پھر دین پھیلتا ہے۔ 10 پیچھے نظر مار لے 1400 سال پہلے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام کیا تلوار نہیں چلائی، کیا لڑائیاں نہیں ہوئیاں، تو پھر دین ساڑھے تک پہنچیا ہے۔ ہون بھی خدا دی قسم کوئی گل جے کوئی فرق نہیں پیا۔ 1400 سال پہلے جڑا دین چل رہا سی نا آج بھی کوئی دین چل رہا، آج بھی کوئی سگمی لڑائی ہے۔ جے کوئی کہہ رہے کہہ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ اور نہیں کوئی اللہ تو علاوہ کوئی ہو تے اسڑے گل پہ جاندے نے تے ادو محمد رسول اللہ نے بھی تے یہی گل کیتی سی نا اے مکے والے ہو گل سنو میری بلادری دے ہو پڑھ لو لا الہ الا اللہ محمد رسول تے جے آج اسی اس زبان نالا کیے اور پڑھ لو لا الہ الا اللہ محمد الرسول اللہ جدا میں نہ کیے نہیں کوئی سوا اللہ تو اور الہ کسی اور دی عبادت نہیں، کسی اور دے اگے سجدہ نہیں، کسی کوئی اور نظر و نیاز دا مالک نہیں۔ تے سانو آدھے نے وہابی ہو گئے نے پتہ انہاں دا مذہب کی ہے تے اسی بھی یار گل ہوئی کیتی ہے، کوئی اور نویں گل اساں نہیں کیتی۔ خدا دی قسم میں نہ پڑھ کے ویکھ لے یہی گل کرنے ہاں سوا اللہ تو کوئی اور الہ نہیں، کوئی اور بگڑیاں بناؤن والا نہیں، کوئی اور اولاد دین والا نہیں، کوئی اور سانو روزی عطا کرن والا نہیں۔ تے یہی گل 1400 سال پہلے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی یہی گل کی تے ساری بلادری پرن لگی گئی تے ساڈا کیڑا ہن کو لگدا ہے ہن ساڈا بھی لگدا کوئی نہیں۔ خدا دی قسم ساڈی بلادری شروع تو ہی نہ سلو ہے بلادری ساڈی بھی کوئی نہیں ساڈے نال بھی بلادری دا صاحب کس وجہ تو نہ دا مذہب اور ہو گیا یہ کسی اور شریعت تے چل دے پہ نہ اسی کسی اور شریعت تے نہیں پہ چل دے اسی کوئی گال 1400 سال پہلے والی جڑی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آمنہ دے لال نے کی تھی سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اے مکے والے ہو سن لو پڑھ لو سارے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، میرے تو علاوہ کوئی اور الہ نہیں، میرے تو علاوہ کوئی مشکل کشا نہیں، تے محمد میں توڑا نبی ہاں آکھیا اینج نہیں اساں گل کوئی نہیں مننی اے تسی مننی نہیں نا اسی او 360 جڑے بنائے انہاں نوں کدے کڈنا انہاں نوں کدے لے جائیے تو اللہ رب سارے کام کر لے سی، بارشاں بھی دے لے سی، دھیاں پتر بھی دے لے سی، اے سانو روزی بھی عطا کر لے، سارا کچھ کلا کیویں کر لے سی۔ نا اساں تاں اے سونے اساں تاں کوئی نہیں چھڈنے اسی تے سارے مننے نہیں 360 بت وچ کھانے کعبے تے رکھے اسی بنا کے اودے وچ حضرت ابراہیم علیہ السلام دا بھی بت سی، اودے مریم علیہ السلام دا بھی بت وچ بنا کے رکھیا، حضرت عیسیٰ علیہ السلام جتنے بھی پیغمبر آن تے جتنے انہاں دے وڈیرے ہوزا تے منات سارے دے بت بنا کے وچ کھانے کعبے تے رکھے۔ اگوں تہاڈی اپنی مرضی ہے اسی تے کسی نوں منع کردے نہیں، ساڈا کام ہے قرآن سننا۔ دعا ہے اللہ پاک سانو قرآن تے چلن دی توفیق عطا فرمائے۔ اور قرآن دا فیصلہ چند شیر میرا توجہ کرنا، تو قبول کر فیصلہ قرآن دا کوئی اور نہیں میرے نبی دی شان دا، جے تیری مرضی دی گل ہے
تو قبول کر لیں تے تیری مرضی، نہ کریں تے تیری مرضی۔ عرشاں تے رب نے معراج کرایا، کل نبیاں نالو شان ودایا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی شان ہی بڑی ہے، ثانی کوئی نہیں جے میرے مصطفیٰ دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ عمراں دیاں قسماں خدا آپ کھاوے، عمر دیاں قسماں خدا آپ کھاوے، انگلی پیاری جان اٹھ جاوے تے چن ٹوٹے ہو جڑ جاوے۔ میرے دوستا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جڑا حکم فرمایا اس نو مان لے، اے تیری بہتری ہے، اے دنیا بھی تیری، آخرت بھی تیری، جنت بھی تیری، تے محمد الرسول اللہ بھی تیرے، تے رب بھی تیرا۔ جس قرآن نو نہیں منیا، نہ تیرے کم فقیر آنا، نہ ولی آنا، نہ نبی آنا، تے نہ ہی رب تینوں متھے لانا۔ گل پکی، اگر قرآن تے عمل نہیں کرتا، آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شریعت تے نہیں چلتا، خدا دی قسم ہے میرے پیغمبر نہ ہی حوض کوثر دینا ہی، تے نہ ہی متھے لانے، تے نہ رب نے متھے لگن دینا ہی۔ گل یاد رکھی، ڈائریکٹ جانے، ڈائریکٹ وہ دے نا ایک طبقہ ہونا ہے جنہاں ڈائریکٹ جنت دے اندر جانا ہونا نہ بندے۔ مسئلہ ہے نا مولوی صاحب کہ ڈائریکٹ جنت تے جان گے، اتنے انہاں دے اعمال ہون گے، تے دوے طبقے وچ بھی ڈائریکٹ والے ہونے چاہیے نا۔ جے جنت تے ڈائریکٹ جان تے دوے پاسے تے ڈائریکٹ والے ہونے جنہاں دا حساب کتاب ہی کوئی نہیں ہونا، وہ چو مرکا بھی ہونا جنہاں دا حساب نہیں ہونا۔ ڈائریکٹ دو جگہ جان گے، یہ تو ڈائریکٹ جنت تے جان گے جنہاں دے اعمال اچھے ہون گے، جڑے نبی علیہ الصلوۃ والسلام دے حکم تے چلتے ہون گے، میرے پیغمبر دی بات مندے ہون گے اور اللہ دا حکم مندے ہون گے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب